صحبت دا رنگ ای آدمی تے اتنا چڑھ گیا کہ رحمت والے نبی دی ہر گال کو ای آدمی نے عمل کر کے دکھائے. جیڑا بندہ دین دا خدمت گزار بنوائے دے, جیڑا بندہ والدین دا خدمت گزار بنوائے دے, جیڑا بندہ اپنے اندر بڑے دا احترام تے ادب, چھوٹے دی شفقت پیدا چا کرے دے, اللہ کریم اون آدمی دے اتے اپنی رحمت دا نزول کرے دے. سیدنا ابو بکر صدیق دے خدا دی رحمت دا نزول تھی دا, اور ساری زندگی اے بندہ سونے نبی دے سامنے بولا نہیں, اونچی آواز نہ. ابو بکر صدیق دی تعلیم تو, ابو بکر صدیق دی زندگی دیاں انہاں نبھارا تو ایک گال ثابت تھی دیئے کہ نبی دا اتنا بڑا تابعدار تھا کہ ساری زندگی سونے نبی دے سامنے اونچی آواز نہ ادائی. جیڑا بندہ اپنے استاد دے سامنے اونچی آواز نہ بولے, شاگرد او کامیاب تھی ویندے. جیڑی اولاد اپنے والدین دے سامنے اونچی آواز نہ بولے, اولاد کامیاب تھی ویندی ہے. جیڑا مرید اپنے مرشد دے سامنے اونچی آواز نہ بولے, او بندہ کامل بن ویندے. اس واسطے ابو بکر صدیق اتنا بڑا کامل بنے, اتنا بڑا اکبر بنے, اتنا بڑا اعلیٰ بنے کہ ساری زندگی سونے نبی دے سامنے اونچی آواز نال نہیں بولا. صحابہ کرام نے ای امت کو نبی دی ہر تعلیم دا نمونہ پیش کیتا ہے کہ سونے نبی دے سامنے کدے ہی زندگی دے بھی کوئی صحابی اونچی نہیں بولا. اللہ کریم نے نبی دے ادب دی وجہ تو توجہ راسی کہ نبی دے ادب دی وجہ تو, نبی دے احترام دی وجہ تو, نبی دی تابعداری دی وجہ تو, نبی دی خدمت گزاری دی وجہ تو اللہ کریم نے صحابہ کرام کو او مقام عطا کیتا ہے کہ جڑا انبیاء دے بعد بھی کہیں کو نصیب ہی کوئی. یہ تابعداری دی وجہ ہے. اگر پتر کامل بننا چاہتا ہے, میں لاکھ گالی دی ہک گاہ دا نچوڑ کرے گا, اگر اولاد کامل بننا چاہتی ہے تو پیوں دی تابعدار بن کے زندگی گزارے. خدا دی قسم کر کے آدھا کرے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ جیتے کلمہ نہیں پڑھا, نبی دی بڑی مخالف ہے, کہے میرے کوئی گال کرے ہا. حضرت ابو ہریرہ سن کے پریشان تھی میرا, کہے میرے کوئی گال کرے ہا. سونے نبی دی خلاف تے حضرت ابو ہریرہ پریشان تھی نے ہیں, والدہ دے سامنے کہیں نہیں بولے. اگرچہ نبی دے خلاف گال کرے دی ہے, یہ تے کلمہ نہیں سی پڑھا, لیکن حضرت ابو ہریرہ سونے نبی دے صحابہ دے وچوں بڑا محدث حدیثاں دا, بڑا عالم حدیثاں دا, لیکن اتنا بڑا تابعدار ہاں اپنی والدہ دا کہ گال سن کے پریشان تھی رہا. اللہ کا دعا مانگتا, اللہ میری والدہ کو ہدایت نصیب فرما. لیکن اماں دے سامنے بلیدہ نہیں, ایک نمہار پریشانی دے عالم دے گئے. میرے رحمت والے نبی دوان کے دروازہ کھٹ کھٹے. حضرت ابو ہریرہ میرے رحمت والے نبی نے ڈٹھے کہ حضرت ابو ہریرہ پریشان ہے. پوچھنے ابو ہریرہ
اگے نہیں آدھے اگے ایویں پریشان نہ ہے ودا ہوگا جویں اج پریشان ودا ہے عرض کیتی اس آقا اکھاں دے وچوں آنسو ہی نہ تھمدے عرض کیتی اس اماں دے واسطے میں بھی دعا منگدا لیکن اج میں نبی دے دروازے تے حاضر تھیاں مہربانی فرماؤ کئی دفعہ تمہارے خلاف گالی کیتی ہے لیکن تمہارا حکم جو سامنے نہیں بولا میں کہ رہی اماں دے سامنے نہیں بولا لیکن آج کی جو دہنگار کی دیئے کے لیے قابل برداشت نہیں مہربانی فرماؤ میری اماں دے واسطے دعا کرو تاکہ اللہ کریم کو کلمے دی دولت نصیب فرما دے وے اللہ کریم نے جیرے ویلے ہدایت کا دروازہ کھولے تے نبی کو ذریعہ بنا لیتے تھے نبی دعا میں نے مقدے اللہم آہدی امی ابی حریرہ اللہ حضرت ابو حریرہ دی امہ کو ہدایت نصیب فرما یہ تابداری ہے یہ صحابہ دی تابداری ہے کہ سخت الفاظ سنتا رہ گئے امہ دے نبی دے خلاف لیکن سامنے نہیں بولا اولاد اگر کامل بننا چاہتی ہے اگر اولاد اپنے اندر دنیا آخرت دی کامیابی پیدا کرنا چاہتی ہے میں کو قسم رب کریم دی اولاد والدین دے سامنے نہ بولے نقصان برداشت کرے سختی برداشت کرے جا پریشانی برداشت کرے جا لیکن ابے تے اماں دے سامنے نہ بولے اگر برے سی گناہ تک کوئی بھی چنگا کوئی نہیں جیڑا پیو ماں دا گستاخ ہے وہ گستاخی دی سزا دنیا تے دیکھ کے بیٹھے اور یہ شاید ابو شاید ہے میرا پورے پنجاب دے وچ میں بتا رہا نا باقیات لوگ نسے دن ہر گناہ دی سزا خدا مؤخر کرے دے چاہ شرابیے کہہ ویلے توبہ کر ویسی بدکارے کہہ میرے کی توبہ کر ویسی جوئے بازے کہہ میرے توبہ کر ویسی ڈکیٹے کہہ میرے توبہ کر ویسی بدماش عیاشے کہہ میرے توبہ کر ویسی خدا کو ڈھیل دے دے جا لیکن جرا پیو مادہ بے عدبے نافرمانے وہ زندگی دے وچ صدا جھال کے ویسی اور انہی اولاد دیکھ سی کہ میرا پیو صدا بھی مبتلا ہے کہ جیڑے ویلے پیو یا اماں اے پریشانی دے عالم وچ آنسو ہیں دے نہ رب کو او ویلے او دی غیرت کو جوش نہ کہ اے بندہ والدین دی نافرمانی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میں نے رحمت والے نبی دی خدمت وچ عرض کیتی ہے کہ اللہ دے نبی دعا منگو میری اماں کو اللہ کریم کلمہ نصیب فرما لے جا میرے رحمت والے نبی نے دعا منگی ہے میرا عقیدہ ہے کہ جیرے میرے نبی دے ہاتھ اٹھ دیں اللہ کریم جنت دے سارے دروازے کھول لے دے میرا عقیدہ ہے کہ جیرے میرے رحمت والے نبی دی زبان مبارک حرکت دی جانیے اللہ کریم قانون بنا لے دے صحابہ کی آن دا دور اے سونا دور آ کیونکہ میرے نبی دا دور آ اے جڑا دور آج دا سور میں تسا پہ گزرے نے ہیں اے دور جڑے سوال دا دور ہے لیکن رحمت والے نبی دا دور بے مثال دور آ جس دور پہ نادا تھی دنیا ہم اب وہ زمانہ بھول گئے جس دور پہ نادا تھی دنیا ہم اب وہ زمانہ بھول گئے دنیا کو جگانا یاد رہا خود ہوش میں آنا
بھی میری نفع دی گال ہے، یہ بھی میرے نفع دی گال ہے، یہ بھی میری جگہی دی گال ہے، لیکن قسم رب کریم دی جنہاں گالی کوئی امت دے لوگ فائدے مند کھڑے سمجھے دن انہاں دے وچ نقصان تھی سکدے بڑا فائدہ ہی قرآن کریم دے وچ جڑا امت کو پڑھنا بھول گئی ہے ایدی برکت والی کتاب ہے کہ اللہ کریم نے یہ کتاب کو پہلے آپ تلاوت کیتا ہے زمین بناون کروں پہلے اسمان بچھاون کروں پہلے پہاڑ بناون کروں پہلے انہاں ندیاں دا بہاؤ بہاون کروں پہلے اللہ کریم نے یہ آپ تلاوت کیتی ہے والنبی کو اللہ کریم نے قرآن دیتا ہے قرآن کریم دا فیصلہ إِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةٍ مُبَارَكَةٍ اللہ کریم نے یہ قرآن کریم کو برکت والی رات نازل کیتا ہے اللہ کریم نے قرآن کریم دے وچ ہدایت رکھی ہے جیڑا بندہ ہی قرآن کریم دے قریب ہے وہ ہدایت دا چراغ بن گئے صحابہ کرام دیا زندگیاں گواہ ہیں حبشے دے وچوں بھی آندا وہ کو پتہ کوئی نہ کہ نماز کیا ہے دین کیا ہے لیکن نبی دی خدمت دے وچوں آئے رضی اللہ عنہ دا خطاب پا گئے اے سہیل روم دے وچوں بھی آندا قرآن کریم کو سینے نال لے اس جنت دا ٹکٹ گھن گئے حضرت ابو ذر غفاری جمن دے وچوں بھی آندا قرآن کریم قرآن کریم کو سینے نال لائز جنت دا ٹکٹ گھن گے علماء نے لکھے کہ ایک بار ابو بکر صدیق اپنی دکان دا شٹر جا کے تے قرآن کریم دی تلاوت بیٹھے کریں دے آئے میرے رحمت والے نبی کرو صحابہ کرام نے قرآن جو سکھا قرآن نال ولا یاری رکھی نے ساری زندگی قرآن نال جو یاری رکھی نے جنت دے وچ پے وفا کریں میرے رحمت والے نبی نے ابو بکر صدیق کو قرآن کریم دا حافظ بنایا فاروق اعظم کو قرآن کریم دا حافظ بنایا جڑے میرے ابو بکر صدیق نے میرے رحمت والے نبی دا کلمہ پڑھے علماء نے لکھے کہ میرے انہاں دی عمر 38 سال دی عمر آئی این شباب لیکن نبی دی صحبت دے وچ این قرآن کریم دا زیور سینے دے وچ رکھ کے گئے فاروق اعظم نے جڑے ویلے میرے نبی دا کلمہ پڑھے عمر 27 سال ہے این شباب لیکن رحمت والے نبی دے جڑے ویلے قدمہ دے وچ این قرآن کریم دی دولت گھن کے گئے حضرت عثمان بن عفان نے جڑے ویلے قرآن کریم میرے رحمت والے نبی دا آگے سنے دے کلمہ پڑھے سی عمر 34 سال دی ہے این شباب لیکن قرآن کریم دا ایڈا بڑا کاری علماء نے لکھا ہے حضرت عثمان روزانہ 2 رکعت قرآن ختم کرے دا حضرت علی جو مرتضی شیر خدا جڑے ویلے آکے میرے رحمت والے نبی دا کلمہ پڑھے عمر 9 سال ہے اللہ کریم نے او جوہر عطا کیتے کہ حضرت ابو بکر عمر دے دور دے وچ انہاں دا وزیر تے مشیر حضرت علی ہے جڑے ویلے حضرت امیر معاویہ نے قرآن کریم میرے رحمت والے نبی کو سکھائے آکے کلمہ پڑھانے این شباب حضرت سلمان فارسی جڑے ویلے رحمت والے نبی دا کلمہ پڑھے عمر 60 سال ہے جڑے ویلے حضرت امیر حمزہ نے کلمہ پڑھے عمر 48 سال ہے لیکن انہاں کو قرآن نال ایڈا پیار تھی گئے ایڈی محبت تھی گئی ہے کہ اللہ کریم نے قرآن دے وچ بلا انہاں دی تعریف جا کیتی قرآن کریم دا فیصلہ ہے میرے رحمت والے نبی اگرچہ جماعت تیریے طبیعت یافتہ تیرے ہیں لیکن یار تیرے میں کوئی مائنہ کو اپنی جماعت بڑھائنا
صحابہ کرام کو قرآن کریم دا جڑا زیور نصیب کیتا ہے ایدی بھی تلاوت کریں دے ہیں تلاوت بھی تلاوت کریں دے ہیں ابو بکر صدیق آکے جڑے میرے دکان دا شمر چاہتے ہیں سارے کرو پہلے دکان دے بیچ بہے گیا کہ اللہ کریم دے رہی قرآن دی تلاوت کریں دے ہیں ایک ریوار تلاوت بیٹھے کریں دے ہیں قرآن کریم دے تے نالو رستہ پیا گزرتا ہا گلی نالو گزرتی ہے دکان دے جیڑا بندہ آندہ ہا آکے رکوئندہ ہا ابو بکر صدیق دا قرآن سندا ہا نالو عورت جو لنگیے تیری آواز تیری سود آئی کے قدم رک گئے ابو بکر صدیق دا قرآن سنن پہ گئیے کافرہ کو بڑی تکلیف تھئیے کہ ابو بکر اپنی دکان دے وچ آکے قرآن کیوں پڑھ دے فکر بھاروان کے میرے رحمت والے نبی نے خدمت دے وچ بن کے شکایت کی نے آکھا لگے آقا کیوں اپنے دیوانے کو یار دعا کو کے قرآن کریم اپنے گھر دے وچ پڑھا کرے دکان تے نہ پڑھے قرآن کریم اے بہوتی دولت ہے جڑے بندے کو اللہ کریم دی تلاوت دی سعادت نصیب چکا بہوتی لیکن شومی ہے قسمت ساری نوجوان نسل کموں پیشی قرآن کریم دے نیڑے آدھے کموں پیش حالانکہ پریشانیاں دا حل قرآن ہا رزق دی برکت دا ذریعہ قرآن ہا اولاد دی برکت دا ذریعہ قرآن ہا قبر دی نورانیت دا ذریعہ قرآن ہا اللہ کریم نے ان قرآن دے وچ او علوم رکھن کہ جملہ انبیاء دے علوم قرآن دے وچ توراۃ زبور انجیل 127 صحیفیاں دا علم اللہ کریم نے قرآن دے وچ رکھے جڑے میرے ابو بکر صدیق دیوان کی شکایت کی نے میرے رحمت والے نبی نے طلب کر کے حضرت ابو بکر صدیق پہنچ گئے میرے رحمت والے نبی نے خدمت دے وچ میرے رحمت والے نبی نے ارشاد فرمایا ابو بکر آج ایک کافر شکایت کی آئے میرے کول یا رسول اللہ کیا دے ہیں کافر آدم کہ اگر قرآن کریم پڑھتے تھے اپنی حویلی دے وچ پڑھے اتنائی چوک دی دکان دے وچ آ کے قرآن کریم نہ پڑھے کیونکہ آمن والے بندے دے قدم رکوے دن ساکو خطہ اے ہمتا کوئی بندہ تیرا کلمہ جا پڑھے ایہاں سے اسا نعوذ باللہ تک نبی نہ بنے دے میرے رحمت والے نبی نے ارشاد فرمائے ابو بکر کہ قرآن کریم چلو اپنی چار دیواری دے وچ پڑھیا کر ابو بکر صدیق کا کرنگن آقا تواڈا حکم ہے یا مشورہ ہے میرے رحمت والے نبی نے ارشاد فرمایا ابو بکر یہ میں مشورہ بیٹھا دینا میرا حکم کوئی نہیں ابو بکر صدیق کا کرنگن یا رسول اللہ اگر حکم ہے تے سر تسلیم خم میں اگر تواڈا مشورہ ہے تے میری اپنی ابائی جزا دے میں قرآن کریم روزانہ اپنی دکان دے پڑھتا ابو بکر صدیق بن کے روزانہ دکان دے ہوتے جڑے میرے قرآن کریم بن کے تلاوت کریں دے ہیں علماء نے لکھا ہے تاریخ لکھ گئی ہے کہ 13 بندے ابو بکر دا قرآن سن کے دے جنت دا ٹکٹ گن گئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ جملہ صحابہ میرے سونے نبی دے دیوانے پروانے مستانے ہیں میں ہی واسطے آدھا رہا کہ محمد قمر ہے ستارے صحابہ محمد قمر ہے ستارے صحابہ ہمیں جان و دل سے ہے پیارے صحابہ محمد قمر ہے ستارے صحابہ خدا کو ہے محبوب ان کی ادائیں صحابہ دی ادا خدا کو پسند ہے خدا کو ہے محبوب ان کی ادائیں خدا کو ہے محبوب سارے صحابہ محمد قمر ہے ستارے صحابہ سبحان اللہ سنو تے ایک شعر کی آواز سناوا جا شریعت طریقت ولایت حقیقت
شریعت شریعت طریقت ولایت حقیقت ہے ہر فن کے جامع ہمارے صحابہ محمد قمر ستارے صحابہ ابو بکر صدیق تگیجیاں جوان ہے ابو بکر صدیق تگیجیاں اعلیٰ انسان ہے حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ حضرت ابو درداء میرے سونے نبی دا او صحابی توجہ راسی حضرت ابو درداء کو سیدنا فاروق اعظم نے ملک دمشق دے وچ ایک مسجد دا امام بنایا حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ اتنا جلیل القدر صحابی ہے کہ جیڑے ویلے سویرے نماز پڑھ کے دمشق دی جامع مسجد دے وچ قرآن دا درس دیتا سویرے روزانہ تاریخ لکھ دیے علامہ شبلی نعمانی رحمت اللہ علیہ نے لکھے کہ 18,000 صحابہ و تابعین انہاں دی اولاد حضرت ابو درداء دا اس سویرے دا قرآن دا درس دیتا ایدہ جلیل القدر آدمی ہے لیکن توجہ راسی اگلی گال ایدے کو بھی بڑی قیمتی ہے حضرت ابو درداء دن کے اکرمار میں راہ گر کے پیا بینا ہمیں پچھوں ابو بکر صدیق بیان ہے اتفاقاً رستے دے ہوتے رحمت والے نبی نال ملاقات ہی گئی ہے میرے رحمت والے نبی نال میں جنہیں دعا سلام کی دیئے میرے رحمت والے نبی نے ارشاد فرمایا ابو درداء وہ آدمی دے اگوں مدہ چلتے ہیں جڑا پوری انسانیت دے وچوں انبیاء دے بعد بہتر ہے سونے نبی نے ارشاد فرمایا وہ بندے دے اگوں کہ جڑا دنیا آخرت دے وچ انبیاء دے بعد جڑا بڑا رتبہ ہے این واسطے این دنیا دے ہوتے انبیاء دے بعد اگر سورج کہیں دے ہوتے طلوع کریں دے یا غروب تھی دے تو ابو بکر صدیق انبیاء دے بعد جیدہ رتبہ ہے جیدہ مرتبہ ہے وہ ابو بکر صدیق میرے رحمت والے نبی اکرمار امی عائشہ صدیقہ سلام اللہ علیہ آدھے گود دے وچ سیر مبارک رکھ کے بیان کرنے ہیں میرے رحمت والے نبی کرو میری اماں عائشہ سبحان سونے نبی دے ازواجی امتیاں روحانی امن میرے سونے نبی دے حرم یا حرم میرے سونے نبی دے یارہ نگاہ میرے سونے نبی دے یارہ لباس ای امتیاں روحانی امن بلکہ اے رب میں آدھا رہا کہ اتنی قدر و منزلت دی مالک میری اور توالی حقیقی اممہ کوئی نہیں جتنی ساری روحانی اممہ ہیں انہاں دا مقام اچھے کیونکہ قرآن کریم نے انہاں کو ساری امی ساری اممہ آکے بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم ازواج زوج دی جمع ازواج میرے سونے نبی دے مراد امہاتہم قرآن کریم اعلان کریں دے کہ میرے سونے نبی دیاں ساریاں بیویاں ای امتیاں روحانی امن بے مقام دے قرآن کریم نے آکے کہ میرے سونے نبی دے جڑے حرم بہو شان دے مقام والے یا نساء اللہ کریم نے میرے سونے نبی دے ازواج دا او مقام بنائے کہ جیڑا مقام بھئی کہیں عورت کو حاصل کوئی نہیں
میں گال پیا کرے نام امی عائشہ صدیقہ ہی حدیث دی راویاں ہیں میرے رحمت والے نبی اکرمار کو دے سر رکھ کے حضرت عائشہ دے آرام پہ کرے نے ہیں امی عائشہ بڑا عجیب سوال کیتا ہے عرض کیتی ہے آقا تمہاری امت دے وچوں کوئی ایسیاں بندے ہے کہ جہدیاں نیکیاں آسمان دے ستارے دے برابر ہوں اے اما سوال کیتا ہے سونے نبی کو میرے سونے نبی گود دے سیر رکھ کے امی عائشہ صدیقہ دے ستے پہ ہے میرے رحمت والے نبی نے ارشاد فرمایا عائشہ ہاں میری امت دے وچوں ایجیاں بندہ ہے جہدیاں نیکیاں آسمان دے تاریاں کلوں زیادہ ان دا نام عمر فاروق عمر فاروق دیاں نیکیاں آسمان دے تاریاں کلوں زیادہ وقت اما فرمائے دیئے میں والا دوسرا سوال کیتا ہے اپنے شوہر کنو اپنے گوہر کنو انبیاء دے اثر کنو دوسرا سوال کیتا ہے امی عائشہ یا رسول اللہ وقت میرے ابے دیاں کتنیاں نیکیں ابو بکر دیاں میرے رحمت والے نبی نے ارشاد فرمائے عائشہ عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ابو بکر دی ایک نیکی دے برابر ہے ابو بکر صدیق تا اے جیاں انسان ہے اے جیاں اعلیٰ انسان ہے ایک نمار حضرت فاروق اعظم روندے بھی بیٹھن تے ایک آوری کرے دے بیٹھن اللہ اگر میں ساری زندگی دیاں نیکیاں ابو بکر کو دینا کاش ابو بکر میں کو اپنی ایک رات نیکی والی جدے وے ہاں ساری زندگی دیاں نیکیاں میں عمر ابو بکر کو دینا چاہتا کہ اگر میں کو ایک نمہار دیا اپنی نیکیاں جدے وے ہاں رات کروں مراد او رات کہ جنہی انتائے راتا ابو بکر نے میرے رحمت والے نبی دینال غار سور دے وچ گزاری ہیں غار سور او مقام ہے اللہ کریم حجاج کرام کو انہیں زیارت نصیب کرائیے قرآن کریم اعلان کر دے إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ ای آیت وچ اللہ کریم نے جیڑی غار دے وچ نبی نے ترائے نبھارا گزاری ہیں او غار دا ذکر بھی اللہ کریم نے آیت دے وچ کیتا ہے او غار دے وچ ذکر اللہ کریم نے جیڑی غار دا ذکر کیتا ہے او دے وچ ترائے نبھارا ابو بکر نے بھی گزاری ہیں اس واسطے دنیا جہان دے لوگاں نبی کلو قرآن دی تعلیم کیتی ہے 10 بندے بائے گے 20 بندے بائے گے 30 بندے بائے گے لیکن ابو بکر صدیق اے جیاں خوش قسمت جوان ہے کہ تائے نبھارا نبی دا چہرہ قرآن کھول کے پڑھتا رہے تھے اللہ روزانہ رات کو ساری رات ابو بکر صدیق اپنی ان گود کو رہن بنا کے بیٹھے نہ دیں میری رحمت والے نبی سے مبارک رکھ کے ساری رات آرام کرنے عین دے ابو بکر جاگدا این غار دے وچ ابو بکر صدیق نے رج رج کے رٹھے نبی کو نبی دا حسن و جمال رج رج کے رٹھے اس واسطے میرا عقیدہ ہے قرآن دا فیصلہ ہے کہ حضرت ابو بکر صدیق ایرا اعلیٰ آدمی ہے کہ نبی یا انبیاء دے بعد کائنات دے وچ دا بھی آسانی کوئی نہیں قرآن کریم اعلان کرے دے جڑے میرے غار دے وچ کافر گنے دیا خدا تے پیرا چاہ کے پہنچ گئے مکڑی جالا بڑائی بیٹھی آئی کبوتری انڈے دیتی بیٹھی آئی لیکن رحمت والے نبی اندھیرے ابو بکر بھی اندھیرے تے کافر باہر کھڑے آدھن کہ قدم روک گئے اگا دا حدیب یا نکلدا قدم نہیں پہ نظر آندے پتہ نہیں کتھا گئے ابو بکر صدیق جو بٹھے میرے رحمت والے نبی کو عرض کیتی ہے آقا کافر سامنے آئے کھڑے اتے غار دے منہ دے مطا دیکھ تو کوئی تکلیف پہنچے میں ابو بکر کی میں برداشت کرے تھا
اللہ کریم نے ابو بکر دیئے پریشانی گرے میں رٹھئے جبریل جی رب جلیل وج قرآن دا اے جملہ گھنوان میرے سونے نبی کو آکے قرآن دا جملہ پڑھ کے دے ابو بکر کو تسلی جا دے میں لا تحزن قرآن دے جملے دے وچ ابو بکر صدیق کو اللہ کریم نے تسلی دیتی ہے اسی واسطے جڑا ابو بکر صدیق دا منکر ہے وہی آیت دا منکر ہے جڑا آیت دا منکر ہے مسلمان کوئی نہیں بھائی آیت دے وچ اللہ کریم نے ابو بکر صدیق کو ارشاد فرمائے کہ ان اکرمکم عند اللہ اتقاکم اتقا دا مانا قرآن دا جملہ ہے کہ اتقا آدن جڑا بڑا متقی ہوئے میرا عقیدہ اے ہے کہ نبی دے بعد اگر کنات دے وچ کوئی بڑا متقی ہے تے ابو بکر بھائی آیت دے وچ قرآن نے آکے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى وَسَيُجَنَّبُ دَمَانَ تھی دے کہ ابو بکر کو نہیں قیامت جہنم کروں بچایا ویسی رب ہونے نال اعلان کر چھوڑے کہ ابو بکر کو میں جہنم کروں بچائے ساں کیوں ربا کیوں بچائے سے اگو اللہ کریم اشارت فرمائنے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى کیونکہ ابو بکر بڑا متقی ہے بڑا پرہیزگار ہے پر اللہ کریم نے قرآن دی ایک آیت نہیں کئی آیات ابو بکر صدیق دی شان دے وچ میرا عقیدہ ہے کہ جڑا ابو بکر دا منکر ہے قرآن دا منکر ہے جڑا قرآن دا منکر ہے مسلمان کوئی نہیں مسلمان جڑا بندہ ابو بکر صدیق دے منکر دے نال تعلق رکھدا ہے ابو بکر صدیق دے منکر دے نال اٹھیدہ تے باندھ ہے خوشی تے غمی شادی تے بیاہ لین دین کریں دے وہ قرآن دا منکر ہے جڑا قرآن دا منکر ہے وہ بندہ کلہی جنت دے وچ نہیں آئی پکی گا صحابہ دا منکر جنت دے وچ بولو نا سارے صحابہ دا منکر جنت دے وچ نہیں مان سکدا بل دیکھو کہ ابو بکر صدیق جو ہے نا اے خلیفہ بلا فاصل ہے ای شاید اعلان قرآن نے کیا قرآن نے توجہ راسی میں آیت پیش کرے نا کہ قرآن دا فیصلہ اے ہے کہ سونے نبی دا خلیفہ بلا فاصل اگر کوئی ہے تے وہ ابو بکر صدیق کے کون ہے قال اللہ تعالی والذی جاء ابو بکر صدیق خلیفہ بلا فاصل قرآن کریم دی آیت نال یہی واسطے میرا عقیدہ اے ہے کہ قرآن دا اعلان بھی سچا تے نبی دا فرمان بھی سچا قرآن دا اعلان بھی سچا تے نبی دا فرمان بھی سچا یہ قرآن کریم دی آیت ہے یہ آیت وچ اللہ کریم نے یہ آیت وچ جاء بالصدق والذی کرمرا سونے نبی جاء بالصدق کہ جڑا سونے نبی پروگرام جن کے ہیں بالصدق و سچائی نبی دا پروگرام بولو نا سارے تاکہ اگلی گال سمجھ آوے قرآن دا فیصلہ کہ او نبی کہ جڑا گھن کے آئے بالصدق سچائی نبی دا پروگرام سچا نبی دی زندگی سچی میرا عقیدہ اے ہے کہ نبی جمن کنوں بھین کے وفات ای ہار دمہار دے وچ آلائے قرآن دا فیصلہ ہے کہ بالصدق اے نبی دی تعریف ہے وصدق بھی
صدق دا مانا تھی دے کہ جائے نبی نے پروگرام دی تصدیق کی دیئے درمیان دے بچیا کوئی جملہ کوئی نہیں اے جملہ نبی دی تعریف ہے اے جملہ ابو بکر صدیق دی تعریف ہے قرآن دی آیت رسے دیئے کہ خلیفہ بلا فصل ابو بکر صدیق ہے کون ہے؟ انہی واسطے میرے سونے نبی دا خلیفہ ابو بکر صدیق خلیفہ بلا فصل بل اگلے جملے قرآن دے رسے دے ابو بکر صدیق دی صداقت دے ذریعے سارے صحابہ کو متقی آکھے متقون جمع دا لفظ پچھلے دیوارا میں دیر اسماعیل خان دے دورے تے ہمیں میں اپنے قرآن پروگرام دے وچ گال کی دیئے کہ حضرت علامہ عبدالستار سے توسی رحمت اللہ علیہ میرے استاد محترم انہیں کروں میں مناظرہ پڑھے رہا این واسطے قرآن دی روشنی دے وچ میں ایک آرباز کر سکتا کہ سونے نبی دے بعد اگر خلیفہ بلا فاصل ہے تے ابو بکر صدیق کون ہے؟ ابو بکر صدیق ہے ابو بکر صدیق دے متعلق توجہ راسی میں ایک حدیث سونے نبی دی بیان کرتے گا ختم کرے نا مسلم شریف دی روایت بھی چاہتا ہے مسلم شریف وہ کتاب ہے جیسا درجہ بخاری شریف تو بعد ہے بہت برترین کتاب ہے حدیث بھی چاہتا ہے حضرت ابو ہریرہ کی حدیث راوی ہے ایک دیوار صحابہ کرام دا مجمع موجود ہا میرے رحمت والے نبی نے سوال کی تے کہ توارے وچوں کون آدمی کہ جہاں آدمی نے آدھی روزہ رکھا ہوئے صحابہ کرام کچھ دیر خاموش رہے کچھ دیر دے بعد ابو بکر صدیق کھڑے تھی گرہ کنگر یا رسول اللہ اج میں روزہ رکھے میں روزے نالا وان میرے رحمت والے نبی نے دوجہ سوال کیتا ہے کون ہے توارے وچوں کہ جہے اج جنازہ کہے مسلمان دا ادا کیتا ہوئے صحابہ کرام خاموش کچھ دیر دے بعد ابو بکر صدیق کھڑے قائم عرض کی تیرے آقا کہ میں ہوئی مسلمان دا جنازہ بھی پڑھ کے آیا تیجا سوال میرے رحمت والے نبی نے ولا کیتے کون توارے وچوں جائے آج کہے مسکین کو غریب آدمی کو کھانا کھوایا ہوئے صحابہ کرام خاموش رہے کچھ دیر دے بعد ابو بکر صدیق کھڑے تھی گئے عرض کی تھی آقا کہ آج ایک آج مسکین غریب آدمی آئے آکے دروازے تے دستک رہتی ہے میں اپنا کھانا میں کو پیش کر دیتے یہ سعادت بھی میں کو نصیب ہے پر میرے رحمت والے نبی نے چوتھا سوال کیتا ہے کون توارے وچوں جائے آج کہے مسلمان مریض آدمی دیوان کے یہ عادت کیتی ہوئے بیمار پوسی کیتی ہوئے صحابہ کرام خاموش کچھ دیر دے بعد ابو بکر صدیق کھڑے خیر عرض کرے دن کے آقا میں آج ایک مسلمان آدمی دی عادت بھی کر کے آیا جڑے میرے چار سوال میرے رحمت والے نبی نے کیتے پر میرے رحمت والے نبی نے انہاں سوالات کے بعد ارشاد فرمائے کہ میری امت دے کہے آدمی دے وچ یہ چار چیزاں ہکی دی ہار پا دیاں وجن تے میں نبی اعلان کرنا او جنتی ہے او جنتی ہے ان واسطے میرا عقیدہ یہ ہے کہ قرآن دے موتی دسے دے ابو بکر صدیق جنتی ہے نبی دے موتی دسے دے ابو بکر صدیق جنتی ہے صحابہ دا قول دسے دے ابو بکر صدیق جنتی ہے فقہاء دا قول دسے دے ابو بکر صدیق جنتی ہے مورخین نے کہن ابو بکر صدیق جنتی ہے 1500 سال کنو اتنیاں کتاباں لکھیاں گئیں سیرت دیاں سارے مسلمانوں نے لکھا ہے حتیٰ کہ انگریز نے بھی لکھا ہے کہ ابو بکر صدیق جنتی ہے انہی واسطے جڑا صحابہ دے نال تعلق نہیں رکھتا ان دے نال تعلق نہ رکھا ہے اگر صحابہ دے منکر دے نال تعلق رکھو تے قرآن دا انکار لازم آسی قرآن دا انکار لازم آسی خیال کرا ہے اپنی خوشی دے وچ اپنی غمی دے وچ اپنے جنازے دے وچ اپنے مرن دے وچ خیال کرا ہے صحابہ دے منکر تو نال نہ کرا ہے
اگر کہیں منکر کو نال کھڑوئے تے قرآن دا انکار لازم آتی جیڑا بندہ قرآن دا منکر ہے وہ پکا جہنمی ہے یہ حدیث کو میں ذرا تھوڑا دیا انہی میں تشریح کرے نا توجہ راسی نبارک بلاو جانے کے دیکھو کہ سونے نبی نے 4 چیزوں دے ہوتے جنت کا اعلان کیا توجہ راسی سارے میرے چہرے تے دیکھو صحابہ دی سننا پوری توجہ راسی پہلا سوال میرے سونے نبی ارشاد فرمائے کہ کون ہے توالے وچوں جڑا بندہ آج روزے نہ ہو اگر کہے بندے کو اللہ کریم توفیق دے وے جا وہ کوشش کرے کہ ہر مہینے دی 13 14 15 چاند دے حساب دے ہوتے روزہ رکھے یہ نبی دی سنت اور جیڑا بندہ روزے نہ روزے فائدے بے بہا لکھنے میں صرف 2 فائدے دسے نا رمضان شریف میں ٹائم پڑھا سا میں والی لفظ دے ہوتے گفتگو کرے سا زندگی رہ گئی تھی روزہ رکھن نال انسان دے چہرے دی رونق ختم نہیں تھی ایک دوسرے نمبر تے ہے کہ جیڑا بندہ روزے نال ہو گئے نا یہ کہیں او روزے نال راند ہے او کہیں اللہ کریم دی کل مخلوق کو دے واسطے دعا کرے دی کل مخلوق حتیٰ کہ سمندر دیا مچھلیاں تک علاوہ ایک بے بہا پیدے اگلی گال سمجھو میرے سونے نبی ارشاد فرمائے کہ کون ہے کہ جہے آج کہے مسلمان دا جنازہ پڑھا ہوئے جنازہ مسلمان دا نماز جنازہ فرض کفایہ کیا ہے بھئی فرض کفایہ اور مسلمان دے جنازے دے وچ بننا چاہیے بندے کو یہ رہا بندہ مسلمان دے جنازے دے وچ شریف تھی دے بعض جنازے ایو جائے ہوندن کہ اے جڑا شریف تھیا کھڑے ایدی مغفرت دا ذریعہ بن گیا ایدی مغفرت دا جیڑا بندہ جنازے دی صف دے وچ حاضر تھیا کھڑے بعض جنازے اے جائے ہوندن مثال دے طور پر مثال دینا بعض جنازے اے جائے ہوندن کہ انہاں دے وچ شامل تھینا اے او بندے دا اپنا ذریعہ نجات حضرت احمد علی لاہوری دیاں بندہ جڑے ویلے جنازہ تیار تھے میرا عقیدہ ہے کہ جڑے بندے حضرت احمد علی لاہوری دے جنازے دے وچ شریک تھے وہ جنت گن گئے میرا عقیدہ یہ ہے کہ سید عطا اللہ شاہ سے بخاری رحمت اللہ علیہ دے جنازے دے وچ جڑے بندے شریک تھے اللہ کریم دی رضا گن گئے میرا عقیدہ یہ ہے علامہ ضیاء الرحمن فاروقی شہید دے جنازے دے وچ حضرت مولانا محمد آدم طارق شہید دے جنازے دے وچ علامہ شہید کھنگوی دے جنازے دے وچ علامہ اسحاق کافی دے جنازے دے وچ جڑے بندے شہید تھے اللہ کریم دی رضا گن گئے میرا عقیدہ یہ ہے عبدالرشید غازی دے جنازے دے وچ جڑے بندے شریک تھے وہ بندے اللہ کریم دی رضا گن گئے جیڑا بندہ عالم دین دے جنازے دے وچ شریک تھی دے میرا عقیدہ یہ ہے کہ وہ بندہ اللہ کریم دی رضا گن ویندے تیجا سوال ہاں میرے سونے نبی دا آج کئی تارے وچوں مسکین کو کھانا کھوائے مسکین بندے کو کھانا کھوانا یہ سونے نبی دا فرمان بھی ہے تے قرآن دا حکم بھی ہے واقعی لمبا تھی ویسی میں ہی کام کرے گا حضرت علی نے دروازے جو تے آ کے مسکین نے دستک دیتی ہے غلام بار ہوئے جی غریب آدمیاں کھانا کھاونا ہے حضرت علی کو ان کے اطلاع لیتی نے اپنے کھانے دے وچوں ایک روٹی حضرت امام حسن نے ایک روٹی حضرت امام حسین نے ایک روٹی حضرت علی المرتضیٰ نے ایک روٹی میرے سونے نبی دی دختر نیک افضل چوتھی تھی حضرت فاطمہ الزہرا نے اپنے حصے دے وچوں دیتی ہے تے جیڑے ویلے روٹی ان کے غلام منجا پہ نا حضرت علی دی ایک نکرانی ہے فضا نامی تو آکھر لگیے کہ اگر میرا آقا اپنے حصے دے وچوں پیا دے دے تو میں بھی ایدی تربیت
یافتہ ہاں اوہیں اپنے حصے دے وچوں ایک روٹی دیتی جیرے ویلے روٹی وہ مسکین کو پہنچیے سونے نبی دا دور ہا جبریل جی رب جلیل ون قرآن دی آیت گنوان میں حضرت علی دے گھرانے دی تعریف کیا کرے نا ای مسکین کو کھانا کھوا انما نطعمكم لوجه الله لا نريد منكم قرآن کریم دسے دے کہ اللہ کریم نے قرآن کریم دی آیت نازل کی دیئے من جبریل اے قرآن کریم دی آیت گھنوان میرے سونے نبی کو دے گیا تاکہ پتہ لگے کہ حضرت علی دا گھرانا تہیج ہے کہ مسکین آوے فقیر آوے تے خالی نہیں ویندہ قرآن کریم دی آیت نازل کہیے بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے آیت نازل کر دیتی ہے قرآن کریم دی سیدنا جبریل قرآن گھن کے آئے کہ جڑا کھانا مسکین کو بیٹھے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ کہ کھانا دیتا ایواتے ہنے صرف میں رب دی رضا سمیں گے لِوَجْهِ اللَّهِ قرآن دا فیصلہ میرے رحمت والے نبی دے حکم دے ہوتے صحابہ کرام نے عمل کر کے دکھائے چوتھی گال میرے سونے نبی نے ارشاد فرمایا کہ کون اتوارے وچوں جائے آج کہیں مریض مسلمان دی عادت کی ہو گئی آج دے دور دے وچ حالات الٹے بنے کھڑے ہیں بھئی کوئی سردار بیمار ٹھیک ہو گئے تے 10 بندے پوچھنے لگے رئیس زیادہ جو بیمار تھے وہاں کنڈے کو لگ گئے تے 20 بندے پوچھن گئے غریب اگر 4 پیسے ٹٹان دا رہے او کو پوچھن کوئی نہیں گیا کیونکہ غریب جو یہ واسطے خیال کرا ہے مریض دی عیادت کرنا سننا تے لیکن جیڑے میرے والدین تے بڑھاپا نے میری گال ذہن تے جو نوجوان بیٹھے اور مل کے بجائے جیڑے میرے والدین تے بڑھاپا آدھا پیچھے کی بڑھاپے دے وچ بڑھڑے بندے کو رات کو نیند کم آندی ہے تھوڑی نیند آندی سوچا دے وچ زندگی گزری اگر بے چینی اگر والدی دیکھ کے تے پتر ستا بھی آ رہے نا اور سمجھے کہ ایک جڑی آج ایک کام تھیتا بے کل کو لے میں دیکھ کے میں سمجھنا لی نتیجی حق بن دے پتر دا ابا جی خیر تا ہے نیند نہیں پہ آندی سردی تا نہیں پہ لگتی ابا جی پانی دی ضرورت تا کوئی نہیں ابا جی کوئی حکم ہوئے خدا دی قسم کر کے آدھا بیٹھا 15 منٹ بسرے دے وچوں نکل کے بن کے جڑی پیو دی ایمان کے پوچھے جا نا سر پوچھے جا تے اون دے جملے منہ دے وچوں نکلن اللہ میرے پتر تے راضی تھے اگر کتے کو پانی پلاون والی کنجری جائے ساری زندگی ڈانس کی تے خدا اگر مودے ہوتے ترس کرے دے چاہی تو گھوٹ دی پالوں وارا کیا خیال ہے کہ دینا پیو روزانہ کو دعا کرے یہ نکام رہا ایک گھوٹ جوتی نے پولے جبا کے ڈانس کرنے والی کنجری وہ پیاس کا روپیہ مرتا ہا گلرا وہ پانی کٹھے گھول دے وچوں سامنے رکھا ہے اللہ کریم نے اندیا ساری زندگی دیا خطامہ معاف کی دیا کیونکہ ان اللہ دی مخلوق دے ہوتے ترس کی تے اگر اولاد اپنے ہوتے ترس کرے دیئے نا حق بندہ کہ پیو ماں کو جی نال اللہ ہوئے نال
سارے والے صاحب بیٹھے میں ہر چوتھی پنجی بار آٹھویں بار میں نہ کامل کاشے گن گیا کامل کاشے کہ بلا سارا فوجی بیٹھے اللہ کی امت لال فرماوے 19 سال فوجی رہ گئے صوبیدار ہے وہ بیٹا پنڈی ہے 2 مہینے تھا قسم و قسم دے مشروبات تے پھل ابے واسطے جوئی داراں دا گھر علی کو کہ لاکچا اور ابے کو دسیا ابے ابا ایران شہر آئی یہ ایک شہر تے تیرا روح آ کے انہوں کو آکھا چڑھا وہ بھی ایڈی دعا کریں دے ایڈی دعا ہی کریمار یہ بندہ محاصرن پتہ ہے 5 دنیا انہوں نے پھنس گئے والدہ میری حیات رہی 5-6 بندے انہوں نے موقع دوتے شہید تھے بندے بیٹھے ہیں لکے بیٹھے ہیں انہوں جناب علی کرنا ہمیں کو ہے دوجیا مشین کرنا ہے چھوٹیا کرنا ہے انہوں خیر کھول دیتے سارے دنیا کو نشانہ بنایا پوری بار اچانک میں گھر لیا کرا ایدہ فون ہے والدہ میری دروازے دے بیچی میں کھڑی ہے تھی میں کھڑا کیا نال میں گفتگو تھی دی پئی ہے تے اماں فون جڑے میرے سنے اماں دے بے اچانک بے صاف ٹائم میں آسو میں کہ اماں خیر تے آخر کے گاڑی سے رکھو فون ہے تیرے بیاد آ تے بندہ جی میں بھج گئے تے ساکتا ہوتا ہوتا ہے انہیں میں کو مرون تھی گئے تے آپ اماں دعا کریں کہ حالات بہت تھا خدا شاید کھڑا جاندہ میں قسم نال نہ آدھا بیٹھا قرآن میرے سامنے پہ بابو بیٹھا مسجد دے وچ بیٹھا خدا دی قسم کر کے آبا اماں دے جڑے میرے آنسو ڈٹے نا اماں یہ کہ اللہ میرے پوت دی حفاظت فرماوے اللہ میرے پوت دی حفاظت فرماوے 15 منٹ کے بعد بلائی دا فون ہے اللہ سب کو بچا دے ایڈی وڈی دعا ہے والدین دی ایڈی وڈی دعا ہے بعد باختے او لڑکا او دھی او نوح کہ جیڑی اپنے ساس سورے دی یا اپنے پیو ماں دی نافرمانے بعد باختے او اولاد این واسطے اپنے پیو ماں دی قدر کرو نوجوانوں قدر کرو جوانی صدا نہیں رامنی جنہ دوستوں میں کوئی مٹھے میں مسجد ہونا بھی میرا شباب بہا گالی ڈال گئی تقریرہ مدین لیکن آخر عمر دے حساب دے اجبال سے گئے ایمیں ہی بہار جوانی ڈھال بننی ہے پیو ماں دے سامنے اچھا نہ برا ہے اگر پیو آکے کہ ایمیں کا اگر نقصان بھی تھی دا پہ پیو ماں دی آکھی مان کے ایمیں کا گھنے کامیابی دی علامت ہے این واسطے والدین دی رضا میرے سونے نبی نے حضرت مولانا محمد ذکریہ رحمہ اللہ تعالی جنہاں نے کتابہ 200 ملکہ کا انہی زیادہ سفر کریں گے بھائی 200 ملکہ کا ہو گیا تھا وہ دے وچوں حدیث لکھی ہے کہ اللہ کریم نے اپنی رضا کی ماں دی رضا دے وچ یہ نبی دی حدیث کا مفہوم این واسطے خیال کرا ہے کہ آج جیب گرہ میں چہرے دے ہوتے خون ہے آج جوانی ہے این واسطے خیال کرا ہے مطا کل کو کہیں قسمی حالات ایسے آپ نے بڑا برا بھی دیکھنا پائے رکھیں بیگا بھئی گال ایک ایسا میں سیدنا ابو بکر صدیق دی شان بیان کی تھی اور میں تو رابطہ قرآن دستا علماء بڑے بڑے سندے ہو کہ انہاں بزرگاں دی حکم دی یہ برکت ہی کہ میں حاضر تھیاں چھوٹے دوسرا حضرات نہیں جان دے میرے والد صاحب انہاں نے پڑھ کے وٹے ہو جائے میرے چاچے حکم ہا کئی مہینے تو چاچے محمد مراد صاحب کا حکم ہا میں حاضری کو یقینی بنائے ایک گال خیال کرا ہے عقیدے والے لوگ میں قرآن دی آیات ابو بکر صدیق دی شان دے پیش کی تھی صحابہ دے دشمن نال تعلق نہ رکھا ہے خوشی دے انہاں دے خوشی دے وچ نہ منیا ہے انہاں نال قربانی نہ کرا ہے انہاں دے جنازے تے نہ منیا ہے اے حدیث باقاعدہ علامہ منظور نعمانی انڈیا دے بہت بڑے عالم گزرے معرف الحدیث انہیں کتاب لکھی ہے انہیں حدیث لکھی ہے سونے نبی دی کہ کافر دے جنازے دے وچ اودے نکاح دے وچ اودی قربانی دے وچ ونجنا شرم ہے متا آکو کہ رشتہ داری بندی ہے رشتہ دار اپنی یاد رہ گئے لیکن ساکو قرآن عزیز ساکو قرآن عزیز ساکو نبی دا فرمان عزیز
ساکو صحابہ کرام دی عظمت عزیز ہے انہیں واسطے خیال کرا ہے انہاں نال تعلق نہ رکھا ہے ہاں قرآن دی میں آیت پیش کر سکتا توجہ راسی میں قرآن کریم